بڑیا، گل سن میری۔ جی ماموں، تہاڈی گل سندا بیٹھا۔ اساں ہاں وڈیرے۔ جا۔ ساڈے نال بیتیاں ہوئیاں۔ فوت ہون والے وے؟ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویندی پئی پڑھن؟ جی ہاں بھائی۔ توں ایویں سدھی سدھی گئی کر، حالات خراب ہن۔ انشاءاللہ جیویں تیری ایف اے ہوندی ہے، کش ہوندی ہے، او پوری تھیندی پئی ہے۔ میں تینوں یونیورسٹی بھیجیندا پیاں، اسلام آباد۔ جی۔ ہن میں سدھا ونجنا تے سدھا آونا، ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ہاں، ونج۔ ماما، گل پتہ کے کریندا پیا ہے؟ او کہنے دا بھکھی کتی طرح۔ 2 منٹ ٹھہرے نا۔ کے 2 منٹ ٹھہرے، میں رکشہ میں اوہدے کے ویکھنا، میں تیرے عقل نوں ویکھدا پیاں۔ بھائی، ایہہ کاکی کلی گھل چھوڑی ہے۔ او بے شرم آ۔ بھائی، نال توں ونج۔ ہک مساگ ہی مر تے کر لیا کر۔ کاکی کلی گھل دتی ہے، بھئی او ڈردی ہے؟ روڈ روڈ پہ پڑھن ویندی ہے کالج، اپنی قوم وچ کوئی بئی عورت پڑھی ہے؟ میرا پتر، تینوں نہیں پتہ اگلیاں گلاں دا۔ تینوں نہیں پتہ، توں انجینئر ہے، توں چا دس مینوں، تساں چا دسو۔ اے زمانہ بڑا خراب ہے۔ آ گئی سمجھ؟ اوئے او زمانہ بھی آئی، ہن چھوری چھوراں دا تعلیم وچ برابر دا حق ہے، اور ایہہ حق ساکوں دیونا چاہیدا ہے۔ ایہہ حق دا صلہ تینوں ملسی، توں ویکھیں۔ توں ماما نہ ہوویں نا، تے میں تیکوں صلہ ایہو جیہا دیواں، توں پوری زندگی ساڈے گھر دا بوہا نہ ٹپیں ہا۔ ہن ماما کوئی کم ہے تے دس، نہ تاں توں کرپا کرو، میں کدے کم آنا۔ میں آپ ویندا پیاں، کرپا نوں کی آنا توں؟ باقی مینوں سمجھ آ گئی تیری۔ باقی توں ایہہ خطا کھاسیں۔ او مرے، تساں تے رناں نوں منواڑ چگن گھلیندے وے، گھاہ پٹن گھلیندے وے، میں اعتراض کیتا ہے؟ او ساڈی چھوہر تاں پڑھدی پئی ہے۔ وڈا تو خطا کھاسیں۔ پڑھدی پئی ہے یا مردی پئی ہے؟ او ونج کم کر مرے۔ ایہہ کداں جیلے کنڈی گئی نا آڑ، اولے تینوں پتہ لگ جاسی۔ لگ پتہ جاسی۔ آرام نال گل کر۔ آرام نال گل کر۔ میری مامی تے اگوں ہٹ پراں توں۔ ہاں۔ چبلا مرے، اونوں کہہ لے پھٹی تے گھلی کھڑا ہے، کہہ لے کدے گھلی کھڑا ہے۔ غیر بندے پھٹیاں توں لیندن تہاڈیاں رناں دے۔ بوڈی نہیں مردے۔ ہک تاں اج ٹھڈ بڑی گھلی ہے تے پتہ نہیں نورے نوں کدے زاتل چا گئی ہے۔ پر اگ بال دے میں سیکاں۔ اوئے ہوئے ہوئے۔ ہک انہاں نہ تنگ کیتا، بھوں نت منگن آ ویندے نا۔ السلام علیکم ابا۔ بسم اللہ میرا پتر۔ ابا، کیا خیر ہے؟ ایڈے دیرے تے کیوں آئے بیٹھے؟ اوئے تاں میں کہ پکے دیرے تے ونج باہویں ہا۔ اوئے ادھر وینے آئے مال، تینوں پتہ ہے مجھ سوون والی۔ اچھا۔ تاں بیٹھا میں، مجھ کسے ویلے سو سکدی ہے، رات تینوں پتہ پٹھے وڈھن گئے ہن۔ چلو ابا، اس طرح کر، میرے کوں ڈے چا 5000۔ ہاں۔ تے میں اڈے اپنا داخلے تے جمع کروائی آواں۔ استاد the phone آیا ہی، بھئی جلدی آون دی کر۔ تے او گڈی میں باہر لائی وی تے میں کہ چلو۔ آ میرا پتر، کے کرنے پڑھ کے؟ چھوڑ، اپنا اتنا رقبہ ہے، زمیندار بندے ہیں، ابا۔ غلامی ودے کرنا ہے۔ نوکری کریسیں تے متا ہے تے انہیں غلام ہونا ہے نا۔ اے سارا رقبہ میں قبر ہی لاونا، اے سارا توئے پچھوں ساونا۔ او ابا، توں کمال کرینے۔ اوئے، اے پڑھائی نور ہے اکھی دا۔ میرا پت، جیڑھا توں اکھیں نور پاونا ہے نا، او پا لیا۔ کنک نوں پھیرا مار، ہک تاں کنک نوں لوا پانی۔ اے چھوڑ تعلیماں نوں، کوئی نہیں توں افسر لگنا، نہ میں تینوں لواونا۔ اپنا رقبہ پیا سہے، تے توں ونج تے رقبے تے پھیرا مار، بس۔ اوئے ابا، توں اوہو چاہنے، او جیویں چمکیلا۔ او ابا، پہلوان آ رہی والا۔ چمکیلا؟ آ، چمکیلا، کالا۔ چھوڑ انہاں نوں، انہاں دے نال رلائی کھلا، اساں زمیندار بندے۔ چھوڑ، اگلی گل تاں تینوں ہی پتہ، مینوں وی۔ اے مڑ کے کریے اپنے وسیب دے جو ہویا۔ اچھا، موٹے ہن پیسے یار۔ پیسے نوں چھوڑ، اے جیڑھا اتلا قلعہ پیا نا، اے جیڑھا ٹبے والا۔ ہاں۔ اینوں ونج تے بھرا اج کنک تے۔ ساری کنک توں ہی بھراونی ہے۔ ہن میں تینوں گھلواں اسلام آباد۔ او میرے نا بھنے چھوہر دی شادی، توں او بھگتا آ ونج۔ ابا، ہن فیس نہ جمع کراواں؟ فیس جلے پڑھنا ہی نہیں، چھوڑ پڑھائی نوں۔ 10 کر لئی نے، اس تے ہن کے کرنی؟ چلو اپنا لکھ پڑھ، اپنی واہی نہیں کر سکنا۔ ونج۔ چلو ٹھیک ہے ابا۔ اوئے رائے دے سامنے بہہ کے انتظاراں، او انتظاراں میں کریندا ہاں۔ اوئے میری بلبل، بلبل، بلبل حالی نہیں آئی۔ کیہڑے ویلے ٹپسی، ٹپسی تے میں کوئی چھیڑیساں، ایندے نال پیار محبت دی گل ہی کریساں۔ میری بلبل، ہائے، اے آ گئی بلبل۔ اٹھی نمبردار، اٹھی۔ بلبل۔ ہائے سوہنیا، اج تے بڑی میچنگ کیتی ودے وے۔ کھڑو تاں سہی، او مائی دی گال تاں سن۔ تیکوں کیا مسئلہ ہے؟ تھوڑی جہی وی تینوں شرم کینی؟ او۔ اج تے بڑی میچنگ کیتی ودی تے ٹردی ودی ٹھمک، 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 ٹھمک۔ شرم کر، بے غیرت انسان، تیرے گھر وچ ماں بھین کوئی نہیں؟ او میری ماں بھین ہووے، میں تیکوں چھیڑاں؟ او توں میرے واسطے میری زندگی ہے، میری زندگی۔ او سارا جگ وسار چھوڑاں، او جند جان وار چھوڑاں۔ چھوڑ۔ او سارا گھر وسار چھوڑاں، او تیرے تے زندگی لٹا میں چھوڑاں۔ توں اپنا قد تے دیکھ، میرے برابر ہی نہیں وی آ سکدا۔ کھڑ، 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 کھڑ۔ اے، تھوڑا جیہا فرق تے ہے۔ توں ودھدا نہیں ویندا، ہک مریساں تلے ونج پوسیں۔ ہاں، توں میکوں بھاویں 10 مار، لیکن میں تیکوں پھسا کے شادی کریساں، شادی ٹنگیساں۔ شادی؟ او وی تیرے نال؟ تے میکوں کیا ہے؟ میکوں فالج تھیا ہویا ہے یا میں لنگڑا ہاں؟ چوچی دے منہ والا، بھاندا تاں ہے کینا، اگوں آ وی نہیں، رستہ روک گھندی، ہٹ۔ اے میں بھاندا ہی کائنی تیکوں۔ توں واہ سئیں واہ۔ اے میکوں اگنور کیتی ویندی ہے، او وی نمبردار کوں۔ چھڑا نمبردار نہیں، سردار نمبردار تے زمیندار نمبردار۔ لعنتی انسان، تنگ کر کے رکھ دتے نے۔ تیں کیا آکھے؟ بھئی میکوں چھوڑ کے توں لگی ویسیں، اے تاں نہیں تھی سکدا۔ توں کتنا بے غیرت انسان ہے، میرا پیچھا کیوں کرینیں توں؟ میں تیرا پیچھا ایں گلوں کریناں کہ میں تینوں اپنی دوست بنا کے تے تینوں اپنے گھر گھن کے تے تیرا نکاح کرنا چاہنا، تینوں ڈھیر ساری کوٹھی ڈیونا چاہنا، بنگلہ ڈیونا چاہنا، 20 ایٹاں، لیموزین، جی ایل آئی، ویگن آر۔ چپ! تینوں پتہ میں خاندانی چھوہر ہاں، ٹھیک ہے نا؟ صرف پڑھائی کرنی ہے۔ تیرے جیہے لوفر دی وجہ توں کوئی چھوہر باہر کائنی نکلدی۔ اے، توبہ۔ بدتمیز، توبہ۔ جاہل انسان۔ اگر توں عزت دار ہوویں ہا، اگر تیرے گھر والے ایڈے عزت دار ہوون نا، او چمکیلا موہن، ہیں؟ او کالی جلم دا پتر، او تیکوں آپ نہ چھوڑ آوے ہا۔ تے کیا مسئلہ ہے؟ کلی آندی ویندی اپنی حفاظت کر سکدی ہاں نا؟ تیرے جیہے لوفر اگر پچھوں لگے نا، میں سبق سکھاونا جاندی ہاں، جتی لا کے نا تیرے منہ والی سٹے۔ توں بھاویں میکوں جتی گھت، توں بھاویں میکوں مک گھت، بھاویں توں میکوں چاٹ گھت، نمبردار تیرا پیچھا نہیں چھڑیندا۔ تیں میکوں مٹی گھتی ہے، کوئی گال نہیں۔ اگر میں تیرے نال نہ مکا، میں اپنے پیو دا نہیں۔ ہیلو، آ ویکھ۔ سنا ابا۔ سنا، پانی لا ہے؟ کمال کرنے ابا۔ ہاں۔ او قلعہ ڈٹھی گئی ہے۔ فل۔ ہاں، او جیڑھا او نہیں کھولے والا قلعہ، ہاں۔ اوندے پرلا قلعہ ہے۔ ہاں۔ ہن اوندا ٹکا کر آیا۔ چنگا کیتا۔ امید ہے کہ تقریباً 45 منٹ بعد او ڈٹی ویسی۔ اس توں بعد ول اگلے قلعے ٹکا لیساں۔ پتر، آپاں ہیں جٹ بندے۔ جی ہاں۔ اے توں غور کر، اسے واہی والے پاسے، اے اپنی روزی روٹی ہے۔ ابا، میکوں تیری سمجھ لگ گئی ہے۔ ہاں۔ زمیندار ہو تاں لوک ساڈی قدر کریسن، ایم این اے، ایم پی اے ساڈے دیرے تے ٹر کے آسن۔ بالکل، بالکل۔ کیونکہ اثر رسوخ ہے تیرے پیو دا، ساری وسیب میرے آکھے لگدے نے، ووٹ میرے آکھے دیندے نے۔ ابا، ہاں۔ ابا راکٹ، ہاں۔ میں جیلے ٹردا، ہاں۔ لوک آہدے نمبردار راکٹ وریام دا پتر ہے، وریام دا۔ اس ویری توں محنت کر، واہی تے چنگی فصل ہو گئی نا۔ ابا، اگلی واری میں تینوں ایم پی اے لڑائیندا پیاں، چپ کر۔ ابا، میکوں لڑا ایم پی اے۔ ہاں، ہاں۔ میں لڑساں پتہ کیندے مقابلے؟ ہاں۔ میں اپنے مخالف دے مقابلے لڑساں۔ بالکل، آپاں لڑنا انہاں دے مخالف ہے۔ ابا، گل سن۔ ہاں۔ ہک میرا ختم کر، میرا سوہنا ابا۔ کہ خیر ہووے، اج ابا، ڈھیر مسکے لگدے پن۔ ابا، ہاں۔ جیلے آپاں کݨک چا گھنسوں، ہاں۔ ول توں میکوں وی ایٹ گھن ݙیسیں؟ وی ایٹ کے، آپاں او لینی ہے اج کل جیڑھی نویں آئی ودی ہے، او فارچونر۔ نہ ابا، او تے کول مہنگی، او سستی ہے۔ اچھا، میں رقبہ تیرے پیو دا اتنا پیا، دو لے لیساں، خیر۔ کݨک دا سیزن چیسوں، ہاں۔ 8، 5-6 کروڑ دی آ ویسی، توں میں گھن ݙیسیں؟ ہاں، لے دیساں، خیر ہے۔ آ میرا سوہنا ابا۔ ابا، ہاں۔ ہن میں ویندا پیاں، او کوئی دوست کوں ملݨ، ہاں۔ او آیا کھڑے، اوکوں میں کوئی چاہ پاݨی۔ مل کے آ تے پر چکر ضرور لاویں۔ ابا، میکوں پتہ ہے، حالی 40 منٹ رہ گئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں 30 منٹ تے توڑ ہوساں۔ منٹ مار۔ ٹھیک ہے ابا۔ خیر، ہک پتر ہے، او وی بس اتنا کری ہے، ایہدی خواہشاں میں پوریاں کرنیاں۔ وی ایٹ چوکھی، 7 کروڑ تائیں نہیں، اپنے وس گل ہی کائے نہیں۔ اپنے نہیں پین دی دابڑے آ پیسے۔ خیر ہے۔ او کے تھیا ای، ارے آ، کیا ہے؟ کے مسئلہ ہے؟ روندی کیوں ہے؟ بھائی، میں تاں کتی دفعہ آکھے، میکوں خود پچایا کرو۔ رستے چ کتا میکوں پٹ گھدے۔ واہ، کتے آئے ڈھیر ودن ہن میں۔ او چلو، کوئی مسئلہ کائے نہیں، میں کہیا تینوں چھوڑ۔ او بندہ ہے کتا جیڑھا میکوں پٹے سی۔ کیہڑا بندہ ہے یار؟ او ٹڈا اک نہیں، میں تاں مولی دا منہ والا ہے۔ اے سگری دا پتر۔ نکا جیہا، میکوں آہدے، "آئی لو you, میں تیرے نال شادی کریساں۔" گندیاں گالیں کریندے۔ اس بے غیرت دی اتنی جرأت، یعنی کہ ماما ہیلمٹ سچا ہے بھئی کتے پے ویندے ہن۔ میں ہی اس دے ناں وی سوچے نا، توں رو نہ۔ ہن انہیں پیریں توں واپس چل۔ اگلا کم میں کرینا، چل توں۔ ایڈے ایڈے ونج توں واپس، واپس ونج توں ہن۔ ماما! ماما! او سارے گاما۔ ماما۔ کی ہویا کی؟ تیری آواز اچی سن کے میں آیا تے آواز آندی آئی، او کاکی روندی کھلی آئی۔ ماما، تیری گل سچی آئی۔ ہک کتا جیہا بندہ پے گیا چھوہر نوں۔ میں تینوں واقعی، توں ٹھیک آہدا ویں، تیری گل سچی ہے، ایویں نہیں توں پرانا کھوکھا۔ میرا پتر، گل سن۔ ہاں۔ ہن جیہڑا ٹائم ہے نا، ہاں۔ اے یا تاں اتے بوچھن کر لے۔ ہاں۔ ایتھے کوکا پا لے، کوکا کوکا ہوندی ودی ہے۔ ماما، گل سن میری۔ تے یا غیرت کر۔ بندہ ہی کوئی ایڈا وڈا کائے نہیں، سگری دا پتر ہے۔ توں اج چل تے سہی، میں ایندی لت بانہہ نہ بھناں تے ول لگ۔ او نکے قد والا؟ ہاں، ادھورے مہینے دی پیداوار۔ مڑ آؤ میرے نال۔ چلو، چلو۔ او میرا کوکا، لشکاں مارے ست رنگیاں۔ او کھڑو تاں سہی۔ بڑی جلدی ہے تیکوں کالج ونجن دا، سکول توں ونج گھنی۔ میری گال ہی سن۔ دیکھ، میری گال سن، اج میرے رستے چوں ہٹ ونج، نہ تاں میں تیرا او حال کرویساں نا، پوری زندگی یاد رکھیسیں۔ تیرے رستے توں میں ہٹ ونجاں، توں اپنے رستے تے کنڈے کھنڈائی کھڑی، او جیہڑے کنڈے کھنڈائی کھڑی، او میں کنڈے چن گھنساں۔ تیرے نال دماغ کھپاونا نا، میں ضروری نہیں سمجھدی، ٹھیک ہے نا؟ چل ہٹ۔ او میرے نال توں کیوں نہیں دماغ کھپیندی؟ تیکوں میرے نال دماغ کھپاونا پوسی، تے تیکوں میرے نال زندگی گزارنی پوسی۔ توں چاہندا کیا ایں؟ میں اے چاہنا کہ تیرا میرا عشق چلے، عشق چلے تے نال ہی توں میرے نال شادی کر۔ او تیرا کوکا۔ پوترا کوکا، ماں اج تیرا کرینے ایسا ٹوکا۔ نہیں، ماں نوں جتی لے نہیں دینے، رن نوں آہدا کوکا۔